الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بادی انی انا الغفور الرحیم وان عذابی هو العذاب الالیم نبئ عبادی انی انا الغفور الرحیم خبر دے دیو اے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے بندیاں نو انی انا الغفور الرحیم کہ بے شک میں بخشنے والا مہربان وان عذابی هو العذاب الالیم اور بے شک میری پکڑ اور یقینا میرا عذاب هو العذاب الالیم او عذاب ہے درد دینے والا حضرات و حاضرین اللہ احکم الحاکمین دی پر حکمت اور پر رحمت کتاب دے وچوں جس بابرکت مقام دا ترجمہ میں اس وقت عام فہم خدا دا زبان دے نال پیش خدمت کیتا ہے پہلے اس مقام دی پہچان فرما لینا اے مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب دا 14 سپارہ سپارے دا رکوع 4 سورت دا نام سورہ ہجر سورت دا رکوع بھی 4 اللہ اللہ اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مکہ معظمہ چ نازل فرمایا اس سورت دے اس مقام
شان دے اندر اللہ عظیم و برتر نے اپنے بندیاں نو ایک بڑا ہی مزدہ جان فضا سنایا ہے، اور بڑا ہی پر مسرت اعلان کیتا ہے. توجہ میری طرف رہے. دنیا دے اندر جتنے بھی انسان نے سوائے انبیاء علیہ السلام باقی تمام انسان خطا اور نسیان دے پیکر تے پتلے نے. انبیاء علیہم السلام چونکہ معصوم نے، اس واسطے بات انہاں دی نہیں ہو رہی. دیگر تمام انسان پاوے او آلہ نے تے پاوے ادنا نے، زبردست نے اگرچہ زیر دست نے، حاکم نے پاوے محکوم نے، امام نے پاوے مقتدی نے، خطیب نے پاوے سامعین نے، استاد نے پاوے شاگرد نے، محدث نے پاوے فقیہ نے، ہر انسان دے کولوں گناہ سرزد ہو جانا کوئی بڑی گل نہیں. لیکن گناہ کر لین دے بعد اس گناہ دے اتے ڈٹ جانا، اڑ جانا اور اس گناہ تے بار بار اصرار کرنا، اے ایمان دے تے اسلام دے منافی. دیکھو رب کیسا رب ہے، بہ جا خدا کیسا خدا ہے، خود ہی اعلان کر رہا ہے کہ میرے ہو بندے ہو، تواڈے کولو کوئی گناہ تے جرم ہو گیا ہے تے میرے دروازے تے آ کے ڈگ پو، میں معافی دا قلم پھیر دیواں. ذرا کو اج میں خدا تے بندے دا فرق بھی اس مقام تے سمجھا دے. میرا تہاڈا حال اے وے تے ساڈا آپس وچ طریقہ اے وے کہ جے کوئی بندہ کسے بندے دا مجرم اے
وہ اپنے مجرم نو تلاش کرے گا، پہلے تے کوشش کرے گا کہ میں ہتھی نبڑ لوا، ہر چند کوشش کرے گا اونو ماراں، حملہ کراں، زخمی کراں، تنگ کراں، تکلیف دیواں، دیو دا چارہ انج نہیں چلے گا تے وہ اپنے مجرم تے جا کے مقدمہ دائر کرے گا، تھانے جائے گا، وہ ایتے پرچہ کروائے گا کہ جناب فلاں بندہ میرا مجرم ہے، اس واسطے وہ دیتے فلاں دفعہ دے تحت کاروائی کیتی جائے، اُدھے بعد پولیس جائے گی، انہوں پکڑے گی، تلاش کرے گی، لے آئے گی، پھر بندہ کوشش کرتا ہے کہ پولیس کولو انہوں کٹواواں تے مرواواں، پھر اے بھی کوشش کرے گا کتے چھوٹ نہ جائے، اے دا چلان کرواواں، چلان ہو جائے گا تے پھر کوشش کرے گا یدی کتے ضمانت نہ ہو جائے، اینوں عدالت وچوں سزا دلواواں، اے بندہ بندے دے متعلق کوشش کردا ہے، تے رب کی آندا ہے، صدقے جاواں قربان، اللہ اندر نبع عبادی انی انا الغفور الرحیم، اے میرے بندیو جے تواڈے کولوں جرم ہوئی گیا ہے، آؤ نا میرے دروازے تے آ کے ڈگ پو تے میں تواڈے جرم نو معاف کر دیواں گا، رب دی نہیں ہے کوشش، اینو ضرور پھڑائی، اینو ضرور لٹکاوائی، رب دی کوشش یہ ہوندی ہے کہ میرے بندے کولو جرم ہو گیا تے میں پردہ ہی پائی رکھ، کوئی پتہ نہیں کس ویلے اے دا ضمیر ملامت کرے، اے اپنے کیتے تے نادم تے شرمندہ ہو جائے، اور اس شرمندگی تے ندامت دے بعد رب دی چوکھڑ تے آ کے ڈگ پوے، تے جدو رب دی چوکھڑ تے ڈگ پوے عرشاں والا ایدے تے مہربان ہو جائے، مینو یاد آیا آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ جیڑا بندہ پاپی خطاکار تے سیاکار اور رب دے دروازے تے آڈ گئے تے رب نو بڑی خوشی ہوندی، صدقے جاواں آقا علیہ السلام فرماندے نے رب نو اینی خوشی ہوندی ہے، سونے کنی کو ہوندی ہے، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مثال دے کے تے سمجھایا، آپ فرماندے نے ایک آدمی ایک اونٹ لے کے اودے اتے اپنی روٹی بھی رکھ لیندا ہے تے پانی بھی لد لیندا ہے تے لمبے سفر تے تر پیندا ہے، سفر تے جاندیاں جاندیاں رستے وچ دوپہر آ گئی تے دوپہر کٹن واسطے
ایک درخت دے تھلے لیٹ جاندا ہے، اپنی اس سواری نو درخت دے نال بن دیندا ہے، تے گہری نیند سو جاندا ہے۔ قسمت دا معاملہ جدو اکھ کھلی تے اوٹ غائب ہو جاندا ہے، اور رسی توڑا کے دوڑ جاندا ہے، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دے میں او بندہ او مسافر بڑا ہی پریشان ہو جاندا ہے، مارا مارا پھردا سارے جنگل وچ میرا اوٹ لب جائے۔ ایک ویلا ایسا آیا کہ پانی بھی اوٹ تے لدیا تے کھانا بھی اوٹ تے لدیا، سارے جنگل وچ پھردا پانی بھی نہیں لبدا تے کھانا بھی نہیں ملدا، ہن آندا اوٹ میرا جاندا تے جائے مینو گھٹ پانی مل جائے تاکہ میری زندگی بچ جائے۔ حتیٰ کہ ایسے ہی او پریشانی وچ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے تھک کے تے کسے درخت دے تھلے لیٹ جاندا ہے، تے اس خیال تے لیٹدا ہے کہ میری زندگی ہن چند لمحات تے کڑیاں ہیں، پانی ملنا نہیں تے کھانا مینو ملنا نہیں، اس جنگل وچ اس طرح ہی پھردا پھردا تکے کھاندا مر جاواں گا، کیوں نہ ہوئے ایک جگہ تے بیٹھ جاواں تے روح نکل جائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے او بہ گیا تے اکھ لگ جاندی ہے، جدو اکھ لگ جاندی ہے تے تھوڑی دیر دے بعد پھر اکھ کھل دیئے تے اوٹ او دے اتے کھلوتا ہے۔ او جیڑا گم ہو گیا سی نا، او ستیاں ہی ستیاں او دے اتے آ کے کھلوتا ہے، پانی بھی لدا تے او دا کھانا بھی او دے تے لدیا۔ تے آقا علیہ السلام فرماندے نے جیویں اے دے گم ہوئے اوٹ کچھ دنوں دے بعد واپس آن دے نال اس مالک نو خوشی ہوندی ہے نا، تے فرمایا خوش ہو کے تے اپنے تو باہر ہو جاندا ہے، ایویں جیڑا بندہ گناہگار ہے گناہ وچ دن رات گزاردا ہے، جے وہ رب دے دروازے تے آ کے ڈگ پیندا ہے رب نو ایدو بڑھ کے خوشی ہوندی۔ جگان دے پیر جناب محمد الرسول اللہ، گج وج کے پیار محبت نہ کہو صلی اللہ علیہ وسلم، آج دا خطبہ بڑے دھیان نہ نوٹ کریا جے اور بڑے خیال نہ ریکارڈ کریا جے، اس واسطے کہ گناہگار میں وی ہاں تے گناہگار تو وی، کوئی جلوت وچ پیا کردا ہے تے کوئی خلوت وچ پیا کردا ہے، اور میرے بھائی کوئی دنیا تو چھپ کے پیا کردا ہے تے کوئی برملا پیا کردا ہے، کسے زندگی چ ایک دفعہ کیتا ہے تے کسے لکھ دفعہ کیتا ہے، تے کسے دی صبح و مسا شام و سہاری اللہ دی بغاوت تے نافرمانی چ گزری وی مردہ پرست قوم غالب آ سکدی نہیں۔ سن لگا را اے بڑی چلاک عورت آندی ہے وے عزیز مصر مینو لے چلیا سا یوسف، آخو معاذ اللہ، دیکھو مشرک جھوٹا بھی بڑا تے چلاک بھی، سارا یہ کھیل آپ ہی کھیل دی ہے تے باہر نکل کے آندی ہے میں اج بڑی کوشش نہ بچی ہوں تے یوسف مینو لے چلیا سی، ہائے ہائے تے وہ پریشان ہو گئے، اپنے دروازے تے ایسا چکا دے کہ کسے دوسرے در ول ویکھن دی جرت عطا نہ کر، تے ربا انہاں نو اپنے پیغمبر دے لڑ ایسا لگا دے کہ دوسرے ول تکن دی انہاں نو نوبت ہی نہ آ۔ دیکھ لا ذرا ہن
میرے پہ تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے، بندہ دیکھو کچھ کردا تے رب کچھ کردا، کیویں رب مدد کردا اپنے گناہگار بندیاں دی؟ آقا علیہ السلام فرماندے نے اتنا بڑا گناہگار کا روم ایڈا کبار دا مرتکب قتل کر دیتا 99، انسان دا قاتل، ایک دن ضمیر نے ملامت کیتی تے اپنے کیتے تے شرمایا تے پوچھ دا لوکاں کہ میری توبہ دا بھی کوئی طریقہ ہے وے؟ دسن والیاں دسیا آ نوجوان نو ذرا تاں کریا جے تنے صلاح کر کے آئے نے، کرو جمعہ پڑھنا ہے جی، انا اللہ و انا الیہ دسن والے دسیا فلاں جگہ ایک تینوں کوئی رستہ ضرور دسے گا، گیا اور کوئی صوفی سی بچارا جا کے کہنے لگا جناب میں 99 بندے قتل کیتے نے، میری توبہ دا کوئی ایس ویلے طریقہ ہے، کوئی رستہ ہے تے مینوں دس دے وہ. اور صوفی کہنے لگا توبہ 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 آ جاندی ہے تے ہو ہی نہیں سکتا، انہیں جڑے روے اگے قتل کیتے سن انہوں گسا چڑھیا سا. یہ واقعہ حدیث پاک اندر موجود ہے اور سیاستہ دی روایت. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے 100 دا قاتل، پھر شرمندہ ہویا کہ میرے کو کی ہو گیا، پوچھ دے یارو کوئی راہ ہے میری توبہ دی، کوئی صورت ہے کہ رب میرا گناہ بخش دے وے اتنا بڑا؟ اور نہ کیا ہاں فلان جگہ چلا جا، اوتھے کال میں دین او تیرے واسطے کوئی نہ کوئی رستہ نکالے گا. گیا نا دیکھو جا کے الیک سلیک کر کے کہندا جناب میں 100 انسان دا قاتل ہاں تے میں توبہ کرنا چاہنا، دسو کی طریقہ ہے، کوئی صورت ہے میرے واسطے؟ انہاں آخیا کیوں نہیں، اللہ نے تے توبہ دا دروازہ قیامت تک واسطے کھول کے رکھیا تے جب تک بندے دی آ جڑی ہے نا حلقوم، اس حلقوم تک سا نہ پہنچ جائے، اس تو پہلے پہلے جدوں بھی او آ کے رب دے دروازے تے ڈگ پوے تے رب جڑا معافی دا قلم پھیر دیندا ہے، تیری توبہ دی صورت کیوں نہیں ہو سکتی ہے؟ اے دسو جی کی صورت ہے؟ خوش بڑا ہویا کہنے لگا فلام بستی چی چلا جا، اوتھے عابداں زاہداں تے نیک لوگاں دی جماعت ہے، تو انہاں دے وچ جا کے شامل ہو جا تے تو انہاں وچ جا کے اس طرح ہی شامل ہو کے عبادت کر جویں او عبادت کردے نے، جویں رب اگے وہ ڈگتے نے تم بھی ڈگتا جا، تم اے بندے اللہ تیرے تے خوش ہو جائے گا تے خوش ہو کے اللہ تیرے زندگی دے سارے گناہاں نو معاف فرما دے وے گا. بندہ او تر پیا، حدیث پاک اندر موجود ہے، انج سمجھو جیویں انہیں کاموں کیوں سادو کی جانا ہے تے اجے او اینا پلان دے قریبی سی، کنیے دے قریبی سی تے موت نے آگے تے انہوں کہن لیا، موت دے فرشتے نے پیغام اجل لے آندا تے جدو موت دا پیالہ پی لیندا
تے جگاں دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے رحمت دے فرشتے بھی آئے تے عذاب دے فرشتے بھی آئے. رحمت دے فرشتے کہندے نے اے توبہ دی نیت کر کے تر پیا اے دی روح نو آسمان والا سا لے کے جانا. تے عذاب دے فرشتے کہندے نے نہیں نہیں اے سو بندے دا قاتل اے دی روح نو اسا لے کے جانا. انہاں چ اختلاف پی گیا تے اللہ فرماندے نے اے میرے جبریل جلدی جانا تو جا کے فیصلہ کر دے. اللہ جی کی فیصلہ کرواواں؟ فرمایا انہاں نو اے کہہ دیو کہ تسی زمین دی پمیش کر لو جے تے او اس بستی دے قریب چلا گیا جیڑی توبہ والی ہے تے پھر رحمت دے فرشتے جنت دے فرشتیاں دے حوالے روح ہو جائے. تے جے اجے او اس بستی دے قریب ہے جدروں تریا ہے تے پھر عذاب دے فرشتیاں دے حوالے روح کر دیتی جائے. حدیث پاک اندر موجود ہے جدوں پمیش ہون لگی تے اجے او توبہ والی بستی دور سی اللہ فرماندے نے اے میری یہ زمین ہے تو سکڑ جا اے میری یہ زمین ہے تو سکڑ جا او زمین توبہ والی قریب ہو جائے تے جدروں چلیا ہے دور ہو جائے تاکہ میرا بندہ جڑا ہے اے رحمت دے فرشتیاں دے حصے آ جائے. میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا چونکہ کرو نیت کر کے توبہ دی تر پیا عرشاں والے نے او دی توبہ قبول ہی کر دئی ہے. ایڈا جے رب مہربان اینو آندے جے بسم اللہ الرحمن الرحیم اینو آندے جے الرحمن رحمان الدنیا و رحیم الاخرہ. اللہ تیرے در تو اسی نٹھ بھی کتھے چھپنے ہاں تے اللہ تیری حکومت تے سلطنت وچوں چھپ بھی کتھے سکدے اوے اے کوئی پاکستان تے پاکستان دی حکومت تھوڑی ہے ڈاکا ماریا تے واگا پار. میرے بھائی سمگلنگ کیتی تے بارڈر پار اے ڈاکا ماریا تے چھپ گئے لک گئے نا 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 ایتھے تے جناب اعلان کل یوم او دسو اج دے دن بادشاہی کی دیئے چار چپیرے فرشتیاں نے کہہ رہا ہونا تے کوئی نٹھن پجن دی واہ نہیں ہونی تے رب نے پوچھنا لمن الملک اليوم اج دے دن کدی حکومت حکمرانی ہے اج دے دن بادشاہ کدی ہے تے کوئی آواز نہیں آئے گی تے رب آپ ہی پکار اٹھے گا للہ الواحد القہار اللہ ایک جڑا بڑی ہی طاقتہ والا تے بڑی ہی کہرہ والا تے بڑی ہی قوتہ والا تے بڑے غزبہ والا ہے للہ الواحد القہار. سیدنا جناب یوسف کے نامی علیہ السلام اللہ تیرا اے نبی جتھے لیٹے ہے اے دی قبر تے رحمت دی برخا نازل فرما اور جیل وچ چلے گئے نا تے اوتھے کو ساتھی آ گئے سامنے بیرک وچ دو ساتھی مل پئے تے انہاں نے ایک گل کردے نے جڑی بڑی پیاری گل ہے فرماندے نے یا صاحب السجن ہائے قرآن میں سارا جہان کول گماواں. فرماندے نے یا صاحب السجن ارباب متفرقون خیر ام اللہ
الله الواحد القهار ما تعبدون من دونه إلا أسماء سميتموها أنتم وآباؤكم ما أنزل الله بها من سلطان إن الحكم إلا لله أمر ألا تعبدوا إلا إياه ذلك الدين القيم ولكن أكثر الناس لا يعلمون اور میرے جیل دیو ساتھیو ہائے ارباب متفرقون خیر اے نکے نکے رب بہتے چنگے جے اے نکیاں نکیاں داتیاں بہتیاں چنگیاں جے ربیاں بہتیاں چنگیاں جے ام اللہ الواحد القہار یا ایک ہی قہر والا غضب والا طاقت والا قوت والا ایک ہی رب چنگا جے اوے اہل حدیثاں نو ایک ہی رب بڑا اہل حدیثاں نو زبردستی کوئی بڑا میرے بھائی تو میں دس رہا سا کہ بندیو گناہ تے ہو سکدا ہے لیکن گناہ تے اڑیا رہنا کوئی انسانیت نہیں اور کوئی ایمان دا تقاضا نہیں ہن سوال پیدا ہوندا ہے کہ گناہ تو توبہ دا طریقہ کی ہے آ سارے میرے وال دھیان کریا جی گناہ تو توبہ دا طریقہ کی ہے سن لو ذرا گناہ دو قسم دا ہے ایک او گناہ جدا تعلق رب نال ہے ایک او گناہ جدا تعلق بندے نال ہے جیڑا تے گناہ دا تعلق رب نال ہے او دے تین طریقے نے اپنے گناہ تے نادم ہوئے پچھتاوے تے نمبر دو اس گناہ تے توبہ کرے تے نمبر تین یہ عہد کرے کہ اگو نہیں کراں گا کنے ہو گئے اے وے جے رب نال تعلق ہے اس گناہ دا تے جے بندے نال ہے مثلا بندے نال کیویں کسے دی بزدی کیتی ہے کسے دے پیسے مار لے نے کسے دی عزت لٹی ہے کسے نو گالی مندا کیتا ہے او دے وچ چوتھا اے طریقہ ہے پہلے تین او ہی تے چوتھا اے وے کہ اس بندے کولو معافی منگ لے او دے اگے ترلا منت کر لے یا او دا حق جڑا او ادا کردا ہے جب تک حق ادا نہیں کرے گا اس وقت تک دن رات توبہ کر لوے او دی توبہ رب قبول کرے گا نہیں کرے گا اس واسطے ذرا دھیان فرمایا جے یہ مسئلہ بڑا بنیادی ہے تے بڑا اہم ہے اور کسے نے بھن پرا دا حق کھادا ہے اور کسے نے میرے بھائی کسے دی غیبت کیتی ہے کسے نے کسے تے بہتان بنیا ہے کسے نے کسے تے مکان تے قبضہ کیتا ہے کسے نے کسے دے چگے نو لٹیا ہے کسے نے کسے دی عزت خراب کیتی ہے کسے نے میرے بھائی شراب پیتی ہے کسے نے جوا کھیلیا ہے ہائے ہائے کوئی بدکاری دا مرتکب ہے کوئی شرک کر رہا ہے تے کوئی بدعت کر رہا ہے کوئی ایک قسم دا گناہ ہے آؤ نا اج میں تانوں دساں کہ اینا سارے معاصی تو آدمی نو بری ذمہ ہوندا کی فارمولہ ہے اور صدقے جاواں او فارمولہ تے نسخہ جڑا رحمان نے قرآن میں چوتا رہا ہے تے صاحب قرآن نے اپنی امت نو دس دیتا ہے آج وہ اپنی تختیاں تے دماغ دیاں پھٹیاں دل دیاں تختیاں تے منقش کر کے لے جا اور پھر جا کے آج اپنے گریبانہ چے منہ پا کے کہ اپنے کیتے تے نادم تے شرمندہ ہو کے اپنی جبین نیاز اپنے خان
خالق تے مالک دی چوکھٹ اتے چکا کے اور انہا اکھان دیا ٹنڈا وچو پانی کڈ کڈ کے آپ جلدی جڑی زمین کالی تے سیاہ ہو گئی ہے انہا اکھان دیا ٹنڈا چو پانی نہ تو تو کے انہا زنگار زدہ زمین نو اور جڑی کالی ہو چکی ہے غلطیاں نال معافی نال گناواں نال جدے تے تبے کالے بھا چکے نے انہا سارے کالے تبیاں نو انہا اکھان دی آنسواں نال تو لو تے رب نو اپنے تے خوش کر لو سارے نبی معصوم نے میں شروع چ کہہ چکیا لیکن رب کو ڈردے نے اور بولو رب کو ڈردے پھر بھی نے توبہ توبہ اللہ میری توبہ قدم قدم تے نفس نفس نال دم دم نال ہر نبی اور نبی تو ہے جنہیں کو گناہ ہوندا ہی نہیں سنو اہل حدیث دا حق کا مسئلہ کہوے کہ ہر نبی گناہ تو پاک ہے ہر نبی گناہ تو معصوم ہے لیکن تانوں مینوں دسن واسطے قدم قدم تے توبہ قدم قدم تے استغفار معمولی جڑی لذش ہو جاندی ہے نا نبی انہوں بھی پہاڑ سمجھتے ہیں نبی جو ہے سیدنا جناب آدم علیہ السلام اے پھل نہ کھائی کھا لیا تے کھادا کیویں انہیں آکھیا اے آدم جے پھل کھا لیں گا تے جنت وچ رہے گا نہیں تے نکل جائے گا تے خیال آیا تے جنت وچوں کانوں نکلا تے کھا ہی لوا تے ہونے لگزش تے ہو گئی اللہ فرماندے نے چل آدم بیسن کھا لے ہون مارے مارے پھرے ہائے اللہ تانو میدان عرفات دی زیارت نصیب فرما تے حاضری نصیب فرما او سامنے رحمت دی پہاڑی نظر آتی ہے تے اتے کھڑے نے اما جی تے ابا جی کھڑے نے تے آندے کی نے ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين دیکھے اور تو گناواں تے گناہ کردا ہی جانا حداں تے حداں توڑ دی جانا خدا دی بغاوت تے بغاوت کردا جانا دے صبح چار کیتیاں تے رات اٹھ کرنا ہے رات اٹھ کرنا ہے تے صبح بارہ کرنا ہے کوئی کسر نہ رہ جائے کدی تو ادھر نہیں آیا چکیا نہیں اے ویکھ لے او لوگ نے جڑے خدا دی ساری مخلوق وچوں اعلی تے افضل اور معصوم عن الخطا نے معمولی جی لذش ہو گئی ہے تے ہن رب دے دروازے تے آئے نے آندے نے رب بنا اے تسی بھی یاد کر لو تے کسے ویلے کام آئے ہر وقت کام آ جائے ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين کوئی بندہ کنہ بھی پارسا کیوں نہ ہو جائے گناہ تو نہیں بچتا دور نہ جا ہوں جمعہ پڑھ کے میرے پیچھے جانا دے گا تے گھر وچ ہر ایک نے جانا کسے چار قدم جانا تے کسے دس قدم جانا تے کسے سو قدم جانا تے کسے دس میل جانا اے پتا دے جتیاں تھلے کنی کو مخلوق نو مار کے جانا جے پتا کسے نو اوے اپنے پیراں تھلے تساں گھر جان تا کنی کو مخلوق مار کے جانی ہے کنے کیڑے مکوڑے تساں روند کے جانے نے ہائے ہائے اے چھوٹیاں چھوٹیاں بھی میرے بھائی جڑیاں غلطیاں نے نا اے بھی پہاڑ کسے ویلے بن جاندیاں نے تے آ پڑھ لیا کرو ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين
اللہ قرآن دے نور نال انہاں دے سینیاں نو منور فرما، تے اللہ قرآن دی خوشبو نال انہاں دے دماغاں نو معطر فرما۔ اے تے جناب آدم علیہ السلام نے تہاڈی ملاقات کی کرائی ہے نا، تے ہن میں جناب نوح علیہ السلام نے تہاڈی ملاقات کراواں۔ میں بڑی محنت نال تہاڈے واسطے پھل تے موتی کٹھے کر کے لیاں نا، آ سن لو نا کتھوں کتھوں دی شہد تہانوں کراواں۔ اے سپارا اونتیاں نکل آیا ہے، تے جناب نوح علیہ السلام کی فرماندے نے اپنی قوم نو، ہائے ہائے صدقے جاواں قربان جاواں، نسخہ سن لا نسخہ۔ فرماندے نے اے میری قوم، جی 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 جی، ہائے تے آندے نے میری قوم رب نہ شرک نہ کریا جی، انی لکم نذیر مبین۔ قال یا قوم انی لکم نذیر مبین ان اعبدوا اللہ واتقوا یغفر لکم من ذنوبکم ویؤخرکم الی اجل مسمی ان اجل اللہ اذا جاء لا یؤخر لو کنتم تعلمون۔ ترجمہ سننا دے، ترجمہ سن لو۔ فرماندے نے یا قوم انی لکم نذیر مبین، اے میری قوم میں توانو رب دے عذاباں تو ڈران آیا وا، اے میری قوم میں توانو گناواں کولو معافی کولو برائیاں کولو ڈران آیا وا، انی لکم نذیر مبین۔ میرے تہاڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انہوں نے بھی رب نے بشیر و نذیر آخیا، یہ نہیں آیا قرآن وچ انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا، انا ارسلنا الیکم رسولا شاہدا علیکم کما ارسلنا الی فرعون رسول۔ میں اپنے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو نذیر بنا کے بھیجا ہے، اور ایک اور جگہ تے آکھیا ہے میرا رب فرماندا ہے وما ارسلناک الا کافتا للناس بشیرا و نذیرا۔ تے ساڈے ایک مولا نام دے نے انہاں تے حد ہی کر دیتی ہے، او آندے نے زمانوں کی رحمت ہے تیری نذیری نذیرا، اور کی قرآن نے آخیا نذیرا۔ آندے نے زمانوں کی رحمت ہے تیری نذیری، جہانوں کی نعمت ہے تیری بشیری، جہاں پاک ہو ظلمتوں سے سراپا تو بدر دو جائی سراجم منیری، اے میری قوم انی لکم نذیر مبین۔ اگے کی ہے ان اعبد اللہ واتقوا واتقون، اے میری قوم اللہ دی عبادت کرو، اللہ دی عبادت کرو۔ اے جننے متھا دتا نا سر دتا، اے چکانا جے تے او دے اگے چکایا جے، واہ میرے
نٹ استغفار تے توبہ دا ذکر ضرور ہوئے گا. آندے کی نے ہائے ہائے یغفر لکم من ذنوبکم یغفر لکم من ذنوبکم ویؤخرکم الی اجل مسمی ان اجل اللہ لا زال یؤخر لو کنتم تعلمون. اے میری قوم آ جاؤ گے نا ادھر تے ساری زندگی دا شرک ساری زندگی دی رب دی بغاوت. یغفر لکم ذنوبکم اللہ ساری زندگی دے شرک دے گناہ عظیم تے معافی دا قلم پھیر دے وے گا. اے کون آندا پیغمبر نوح آندا اجے گل مکی نہیں جے تے تھلے تے ہادی کر دتی ہے نا. فرماندے کی نے صدقے جاواں اس تگ پھر ربکم اس تگ پھر ربکم ادھر والیو سامنے والیو ادھر والیو اتو والیو تے تھلے والیو اس تگ پھر ربکم انہ کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا. اے میری قوم گناواں دی وجہ تو اللہ نے تواڈے تے میہ پانا وی بند کر دتا. جے دو رب بڑا ہی غصے ہو جائے نا تے پھر ایک ایک غلطی نوٹ کری جاندا تے جدو پھر اوہ دی مہربانی دا سمندر ٹھاٹھاں چ آ جائے تے پھر سب کچھ ہی روڑ کے لے جاندا. مرضی والا جو ہویا اے میری قوم تواڈے گناہ نے ہو گئے نے تواڈیاں نافرمانیاں انیاں ہو گئیاں نے رب نے میہ پانا بھی بند کر دیتا ہے. اور ویکھو نا ہن بھی بے موسم دے بے وقت جڑے میہ پیندے نے نا اے خوش نہ ہویا کرو. جڑا بے موسم بے وقت میہ پیندا اے عذاب ہوندا رب دا. فصل پک جان میہ پی جائے ہائے ہائے فصل گائے ہون تے میہ پی جائے اے رب دی رحمت نہیں رب دا عذاب ہے تے ہن ساری ہی ساڈیاں کرتوتاں. سنو فرماندے نے اے دا علاج کی ہے میری قوم کی علاج ہے آندے نے علاج وے اس تگ پھر ربکم. اب بندے ہو تسی بھی سنو اس تگ پھر ربکم ثم توبو الیہ ہائے ہائے اس تگ پھر ربکم انہ کان غفارا اللہ اگے ڈگ پو استغفار کر لو انہ کان غفارا اللہ معاف کر دے وے گا وہ بڑا بخشنے والا ہے تے پھر کی کرے گا تہاڈی توبہ ویکھ کے یرسل السماء علیکم مدرارا پھر اللہ اسمان دے دروازے میہ دے وی کھول دے وے گا تے وجم دے دگم بے اموال و بنی و یجعل لکم جنات و یجعل لکم انہارا. ہائے اللہ جس پیغمبر تے ایک کتاب اتاری اودی قبر تے کروڑا رحمتاں دی برخا نازل فرما. اے ملاقات تساں کیڑے نبی نہ کیتی ہے جناب نوح علیہ السلام نے پہلو جناب آدم نہ آنا ایک ہور نبی نہ تیری قرآن چوں ملاقات کراواں اس نبی دا نام صدقے جاواں جناب ہود علیہ السلام. اے سپارہ جناب پہلا 29 سی تے ہن سپارہ نکل آیا 12واں. اللہ فرماندن اے نبی آ کے کی کہندا ہے یا قوم عبد اللہ ما لکم من الہ غیرہ
اے میری قوم اللہ دی عبادت کرے آجے او دے علاوہ تواڈا ہور کوئی الہ تے معبود نہیں اے گل کردا کردا تے ہن نبی آندا او میری قوم اے نہ کتے تسی گنڈ مار کے بہ جاؤ کہ اسی پاپی بڑے ہاں اسی گناہگار بڑے ہاں سانو رب کتے بخشنا نا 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 سن لو میں نسخہ دسنا وا یا قوم استغفروا ربکم ثم توبوا الیہ یرسل السماء علیکم مدرارا و یزدکم قوتن علی قوتکم و لا تتولوا مجرمین ترجمہ سن لو جے اے میری قوم رب اگے استغفار کرو استغفار دا معنی اپنے گناہاں نو بخشوان واسطے رب دے دروازے تے آ جاؤ سم تو ابو لئیے تے رب اگے ڈگ پو یرسل السماء علیکم ادرارا و یزدکم قوتن ولا قوتکم ولا تتولوا اے میری قوم اینا جرما دے کمر بستا نہ ہو جا اینا خطاواں تے لک نہ بن لا ولا تتولوا مجرمین اجے بھی نہیں جے سمجھ آئی تے میرا جی کردا ہے میں ایک پیارے نبی ہور نہ تہاڈی ملاقات کراواں اے جناب سوال علیہ السلام نے اپنی قوم نہ گلاں کردے نے تے گلاں سنن والیاں دے اندے میں یا قوم عبد اللہ مالکم من الہ غیرہ ہو و انشاکم من الارض بس ہمارا گم دیا فس تگ فیرو فس تگ فیرو کاموں کی والے ہو فس تگ فیرو سنت بو لئی ہے ان ربی قریب مجی ذرا ترجمہ نوٹ فرما لو فرماتے نے اے میری قوم اللہ دی عبادت کرو او دے علاوہ کوئی الہ نہیں جے ہو وا انشاکم من الارض زمین دے وچ اونے ہی تانوں بسایا تے آباد کیتا ہے اونے ہی تانوں پیدا کیتا ہے تے اونے ہی آباد کیتا ہے واستعمرکم فیھا اوے بسایا وی اونے ہی ہے تے پیدا وی اونے ہی کیتا ہے اگے کی ہے تسی گناہگار ضرور ہو دن رات رب دی بغاوت کر کر کے رب نو تساں ناراض ضرور کیتا ہے پر تسی مایوس نہ ہوو فاستغفروا آخو سبحان اللہ او گناہگارو گناہگارو کھلکھلا دا مسکرا دا تے لہلہا جا فاستغفروا ثم توبوا الیہ اگلی گل بڑی سنن والی جے ان ربی قریب مجیب سبحان اللہ ذرا الفاظ وال کدی غور کر لیا کرو جاگ کے دھیان کر کے ان ربی قریب مجیب او گناہگارو سیا کرو او خطا کرو آنا ان ربی قریب مجیب خدا دی قسم ہے ایسا لرزہ تاری کر دیتا ہے نہ الفاظ نے کپ کپی تاری کر دیتی غور کر لے نبی آندا ان ربی قریب مجیب کی مطلب ہے مطلب سمجھ لو او میرا رب قریب بھی بڑا دے تے مایوس نہ ہویا کرو مجیب بھی بڑا جے او دعاواں سندا بھی بڑا اے کی مطلب قریب دا ایک بندہ گناہ کردا ہے آ میرے وال سارے دھیان کر لو کمرے چ وڑ جاندا ہے
اللہ تانو سارے نو بچا کے رکھے. گناہ ایسا کر لگا کہ وہ کمرے چ وڑدا تے کردا کی ہے باہر دا دروازہ بند تے پھر اندر دا بند تے کھڑکیاں بند. آندا ہن میں ساریاں تو دور ہو گیا, ہن میں ساریاں تو دور ہو گیا. تے نبی کی آندا, نبی نے تے کمال تصور دیتا ہے. آندا او بندیو ان ربی قریب مجیب. او دروازے تے پلیا بند کر لینی تے جڑا شاہ رگ تو نیڑے وے ایدا کی کیتا ہی. دروازے بند کر لے نہیں, کھڑکیاں ضرور بند کر لیاں نہیں. ان ربی قریب جڑا شاہ رگ تو نیڑے ہی ایدا دروازہ کیویں بند کرے گا. اینا نیڑے جڑا اینو کتھے لکائے گا, اے دیکھو کتھے لک کے جائے گا. اوے اگر ایک لفظ ہی اج سمجھ لو تے انشاءاللہ تواڈے کول گناہ نہیں ہو سکتا. تے جے بصری تقاضے دے پیش نظر کو ہو جائے تے بندہ او دے تے ڈٹ نہیں سکدا اڑ نہیں سکدا. اجے نہیں جے سمجھ آئی تے میرا جی کردا میں ہور ایک نبی نال تواڈی ملاقات کراواں. ا سنو اے سپارا اے بھی بارواں تے سورت دا نام ہے سورت یوسف. تے آنا قرآن سنو, اللہ تانو قرآن دا پیار نصیب فرما. گل او ہوئی آئے گی استغفار دی تے توبہ دی, اے اندر لے گئی تے جو ہویا سو ہویا. میرے رب نے میرے یوسف نو بچایا علیہ السلام. اللہ تانو بھی برائیاں کو بچا کے رکھے. آ سنو نا ذرا, تے ہن اے مشرک جڑے نے جھوٹے بھی بڑے تے چلاک بھی, جلوس کڈ کے آپ گئے نے اوتھے تے ہن آندے نے اے ویکھو جی ساڈے تے گولی چل گئی ہے, انہاں نے پہل کیتی ہے ساڈے جلوس تے گولی چلائی. بلے پلے مانس, اب میں ایتھے پہ جلسہ کرنا کہ او جڑا محلہ تو بسڑی اتوں ایک بندہ جلوس کڈ کے لیا تے میری مسجد کو لا کے کھپا دینا, زیادتی میری ہے کہ زیادتی وہ بھی ہے تے اتوں والی آتے ہیں کہ انہوں گرفتار کیتا جائے, انہوں سزا دیتی جائے. اسی جلسے کران گے, اسی جلوس کران گے. تواڈے جلسے اگے بھی لوکاں ویکھے نے, تواڈے جلوس بھی ویکھے. اور جڑے جلوس مویاں دیاں قبراں تو نکلدے نے, جڑے مویاں دے درباراں مزاراں تو نکلدے نے, اللہ دے جلال دی قسم اٹھا کے کہنا مردیاں دیاں قبراں تو جلوس نکل والے کدی وی دلیراں دے نہیں ہوندے, گدڑاں دے بزدلاں دے ہوندے. کڈو درباراں تو جا کے جلوس, مدد جا دی پناہ. مردے خورا مرداں دے مردیاں دے تاجروں دے بپاریوں اور انہاں دے پجاریوں, اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا توحید والیاں اتے کدی وی مردہ پرست قوم غالب آ سکدی نہیں. سن لا ذرا, اے بڑی چلاک عورت آندی ہے وے عزیز مصر مینو لے چلیا سی یوسف. آخو معاذ اللہ, دیکھو مشرک جھوٹا بھی بڑا تے چلاک بھی سارا. یہ کھیل آپ ہی کھیل دیئے تے باہر نکل کے آن دیئے میں آج بڑی کوشش نہ بچیوں نہیں تے یوسف مینو لے چلیا سی. ہائے ہائے, تے او پریشان ہو گئے یوسف علیہ السلام, پریشان ہو گئے. اللہ ایڈی چلاک عورت ہے, ایڈی جھوٹھی, آپ ہی لے گئی ہے, میں نٹ کے آیا تے ہن آندی ہے میں آپ بچی ہاں, تے اللہ ہن میں کی کراں. فرمایا تو نہ گھبرا, اللہ جے بھی نہ گھبراوا عزیز مصر دے سامنے آپ سچی ہو چلی ہے. فرمایا ویخ میرے یوسف, میں ہن آپ فیصلہ کروان لگا وا,
تے میں آپ تیریاں صفائیاں بھی دلوا دیواں گا. اللہ کیویں فرمایا کالا ہے یار ودتنی ان نفسی وشاید شاید من اہلیا ان کان قمیص قد من قبل فصدقت وهو من الكاذبین. اگلی گل سن لو میں گھر وچوں ایک گواہی دعا دیواں گا. اللہ اے تے گواہ اتھے نہیں سی. فرمایا گواہ دا ہونا موقع تے ضروری نہیں تے گواہی دین والے گواہی کی دتی ہے. جے تے کمید اگو پھٹی ہے تے پھر اے سچی تے یوسف تے جے کمید پچھو پھٹی ہے اے جھوٹھی تے یوسف سچا. فلما را قمیص قد من دبر آخو سبحان آخو الحمدللہ نبی دا دامن پاک ہو گیا ہے. اللہ نبی دا دامن پاک کیتا ہے ربا ساڈا بھی گناہاں تو پاک. فلما را قمیص قد من دبر قال من قید کن ان قیدکم عظیم. ویکھیا کمیز پچھوں پھٹی ہے تے آکھیا نی زلیخا اے کرتوت تیری اے یوسف دی تے ہن گناہگار کون ثابت ہوئی؟ او بی بی اوے اوے گناہگار ثابت ہوئی نا تے گناہ بھی معمولی نہیں تے ہن نسخہ کی آن لگا سن لو. آندے کی نے بس تگ فیری لے زنگ کے بس تگ ہائے ہائے یوسف آرز انہادا. اگے کی ہے اور یوسف چل تو اپنا کام کر تے اے زلیخا بس تگ فیری لے زنگ کے اور گناہ گارو سیاہ کارو بس تگ فیری لے زنگ کے بس بیبیو بیبیو بس تگ فیری لے زنگ کے انک کنت من الخاطرین. جے گناہ ہو گیا تے اڑیا نہیں رہنا ڈٹیا نہیں رہنا. اجے بڑی عمر ہے اجے بڈھے نہیں ہوئے توبہ کر لواں گے. اور پتہ نہیں وہ ظالمہ موت نے گھر بھی جان دینا ہے کہ نہیں. جے رات پی گئی ہے تے دن چڑھنا کہ نہیں, دن پی گیا تے شام پینی ہے کہ نہیں. اے کسے نو کوئی پتہ نہ عمر ویندی ہے نہ صحت ویندی ہے نہ بچے ویندی ہے نہ ماپے روندے ویندی ہے نہ گھر والیاں دی تھوڑا ویندی ہے نہ کسے دا تخت ویندی ہے نہ کسے دا تاج ویندی ہے نہ کسے دا بنگلہ ویندی ہے نہ کسے دا محل ویندی ہے نہ میرے بھائی کسے دے غلام ویندی ہے نہ کسے دے نوکر چاکر ویندی ہے. اے جدو آ جاندی ہے پھر کچھ بھی ویندی نہ علم ویندی ہے نہ خطابت ویندی ہے نہ امامت ویندی ہے اور نہ پرہیزگاری ویندی ہے نہ تقوی ویندی ہے نہ طہارت ویندی ہے اور نہ نافرمانی ویندی ہے نہ بغاوت ویندی ہے نہ جدو آ جاندی ہے پھر کچھ بھی ویندی
حضرت وسا فرما گئے اللہ انہوں کی قبر ٹھنڈی کرے. آندے نے نبی ولی اور عالم فاضل گزرے نے چنگ چنگیرے شاگدا ہور بڑے پلے سب کیتے نے قبرین ڈیرے لکیا چھپیا جان نہ دے وے دارو مات نہ کوئی نیکی کرو کماؤ تکواں بدلا لے سو سوئی دیاں دنے اے چار دہاڑے کوئل واسا اے چار دہاڑے کوئل واسا اڑ کے اتھوں جانا چار دہاڑے کوئل واسا اڑ کے اتھوں جانا کر کچھ فکر قبر قیامت جتھے نت ٹکانا گناواں دی پنڈ سر تے چکی ہے تے موت آ جائے تے اگلے سفر دا پھر تو آپ پہ ہی فیصلہ کر کڈا اوکھا بن جانا تو تے اے سمجھیا نا کہ موت میری آخری منزل ہے بس کم مک گیا. اوے موت آخری منزل نہیں اگے بھی سفر بڑا لمبا ہے بندیا موت تے گل نہیں مک جانی اگلیاں واٹا بڑیاں لمبیاں تے بڑیاں پر خطر اینیاں پر خطر اینیاں کٹھر کہ تصور کر ہائے ہائے میرے بھائی آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اسوہ حسنہ نو سامنے رکھے گا تے میرے پیغمبر دی سیرت نو تے حدیث نو تے قرآن دا مطالعہ کرے تے پھر تینوں پتہ لگے کہ اگلیاں واٹا لمیاں کنیاں نے پر خطر کنیاں نے تے کٹھن کنیاں نے تے پر خار کنیاں نے. اے کی آندے نے نہیں زلیخا استغفری لزندگے ان نہ کہ کنت من الخاطئین. اجے بھی تہن سمجھ نہیں آئی تے میرا جی کرتا میں اس یوسف دے باپ نہ تہاڈی ملاقات کرا دیواں اسی مقام تو سپارا ویکھو یہی جے تے صورت بھی یہی جے صدقے جاواں اے جدوں یوسف علیہ السلام تو وسلام کولوں پرا گئے نا تے گل سنن والی ہے پہلے پھیرے آئے تے گلا گلا لے کے چلے گئے تے راز نہیں کھلیا پیت نہیں نکلیا. اگلے پھیرے آکھیا بنیامین نو لے او پرا جڑا پیچھے وے تے پھر بنیامین کسے وجہ تو ایتھے رہ پیا او پیالہ بورے چو نکل آیا تے رکھ لیا تے پھر آکھیا وے عزیز مصر ساڈا پیو اگے رو رو کے تے اکھاں دی بنائی کھو گیا کہ او ساڈا ویر اگے ایک جڑا او ساڈے تو جدا ہویا ہے تے ہن جے بنیامین وی ہو گیا تے ساڈے پیو دا کی حال ہونا اے آپ ہی دس بیٹھے. تے اجے یوسف علیہ السلام نے بھید کھولیا آکھے اچھا اگے وی ایک بھرا ہوندا اے دا بنیامین دا اگے وی بھرا گم ہویا اے آہو اگے وی ہویا تے پیو ساڈا بڑا پریشان ہے اکھاں اودیاں چٹیاں ہو گئیاں نے لک چک گیا ہائے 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 صدکے جاواں او ویکھو نبی اے نبی نبی دی اولاد ہے تے پیو بھی نبی ہے اونوں اوتھے کوئی پتہ نہیں اینوں ایتھے کوئی پتہ جو ہویا سو ہویا تے اگلے پھیرے آئے تے سارا بھید کھل گیا آکھ لگے تو یوسف ہی ہے تے آندے نے آہو میں یوسف ہی ہاں آہو میں ہی یوسف ہاں تے گھبرا گئے نا تے اینج کپ کپی تاری ہو گئی
آخ لگے ہائے ہوں کی بنے گا، یہ تو یوسف ہی نکل آیا. یوسف علیہ السلام فرما نے میرے پراو جو ہو گیا سو ہو گیا، لا تسریب علیکم الیوم. اگے کی یہ گل ہوں سن لو، یغفر اللہ لکم، آخو سبحان اللہ، یغفر اللہ لکم وہو ارحم الراحمین. پراو تواڈے کولوں وی بڑا وڈا گناہ ہویا ہے، تے چلو میں اج معافی دا قلم پھیرنا، یغفر اللہ لکم، میں اپنا گناہ وی معاف کرنا وا، تے بلکہ وے یغفر اللہ لکم، میں رب اگے وی دعا کرنا وا کہ تواڈے گناہ نو معاف کر دے وے. اینا مہربان نبی ہو گیا، تے اے برا اپنے کیتے تے پچھتائے، تے واپس گئے نا جدوں تے جا کے، ہائے ایک اور واقعہ آیا، آکھیا جاؤ اے میری کمیز ہے اینو لے جاؤ، تے میرے باپ جڑا اکھاں تو محروم ہو گیا ہے، وہ دے جا کے چہرے تے پا دے آجے. اے کافلہ ہن نکلے، اگلی بھی جڑا گل تے آن نہ سن لے آجے، کافلہ نکلے نا ایتھوں مصر چوں، تے باپ کے نان وچ بیٹھا ہے، تے جدوں کافلہ تر پیا تے کالا بھم انی لا آج دوری ہائی یوسف لولا تو فمد. ادھر کمیز تر پی ہے، تے جناب یعقوب علیہ السلام فرماتے ہیں انی لاج دوری یوسف، اج تینوں اپنے یوسف دیاں خوشبو آدیاں نے. کسے پوچھن والے پوچھیا، وہابی نے، اے یعقوب علیہ السلام جی پتر تے تہاڈا کھوچ پیا رہا تے تہانوں پتا نہ لگا، 40 سال یا 80 سال لنگ گئے نے، تے ہن تسی آندے ہو پتر دیاں خوشبو آندیاں نے، گل کی ہے؟ تے جواب وہ دتا جڑا سونے دے پانیاں لکھن دے قابل ہے. فرماندا نے گہے بر تار میں آتا نشینم، گہے بر پشتے پائے خود نبینم. اور ساڈا نبیاں دا عجب حال ہے، جدو رب وحی دے ذریعے دس دیندا ہے اسمان دیاں گلاں دس دینے آ، جدو رب وحی دے ذریعے نہیں دسدا سانو پتہ نہیں ہوندا جتی دے تلے دے تھلے کی. ہن جناب اے پرا گئے نا کرتا لے کے، تے باپ دی اکھاں ہو گئیاں بینا، ویکھن لگ پئیاں، تے ہن پرا کی آندے نے آ گل سن لو، پرا آندے نے ابا جی پتا جے نا ساڈا جرم کڈا ہے، اساں اپنے پرا نوں چکیا کھوہ چ سٹیا، سٹ آئے جو ہویا سو ہویا. تے ابا جی پرا تے ساڈی غلطی معاف کر دتی ہے، تسی پیو ہو نا تے تسی بھی معاف کر دیو. تے پیو کی آندا ہے سن لو ذرا، تے پتر کی آندا نا، تے باپ کی آندا ہے، کالو یا ابانا، کالو یا ابانا اس تغفر لنا ذنوبنا انا کنا خاطئین. ابا جی جڑی غلطی ساڈے کو ہو گئی ہے نا، سانو معاف کر دیو، تے رب کو معافی منگ دیو. تے باپ کی آندا، او سنو، باپ آندا کالا سوفا اس تغفر لکم ربی، کالا سوفا اس تغفر لکم ربی، کالا سوفا اس تغفر لکم ربی، انہو هو الغفور الرحیم. اے میرے پترو، جے میرے پتر یوسف تہاڈا گناہ تے جرم معاف کر دیتا ہے، تے مینوں وی تے دکھ بڑا پہنچیا نا تہاڈی اس حرکت کولو. اے میرے بیٹیو، میں وی اے کراں گا سوفا اس تغفر لکم ربی، اور میں تہاڈے اس گناہ دی معافی رب کولو منگواواں گا، رب اگے التجاواں کراں گا، اللہ میرے پتراں کولو جڑا گناہ ہو گیا انہاں معاف فرما.
تے اگے کی آندے نے انہو ہو الغفور الرحیم. پتر تسی مایوس نہ ہو, میرا رب بخشنے والا مہربان دے. اللہ دا قرآن زبان حبیب اللہ. اجے نہیں سمجھ آئی تے میرا جی کردا میں تہاڈی ملاقات کرا دیواں امام الانبیاء صاحب کعبہ قوسین او ادنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا. سن لے میرا عقیدہ کہ میرے نبی دا گناہ ہی کوئی نہیں. کتھے لکھیا؟ اللہ فرماندے نے انا فتحنا لك فتحا مبینا لیغفر لك اللہ ما تقدم من ذنبك وما تاخر ویتم نعمته علیک ویہدیک صراطا مستقیما. یہ باوجود میرا نبی کی کرتا؟ حدیث پاک اندر موجود ہے تے اے حدیث بھی بخاری دی ہے. آپ فرماتے ہیں میں اپنے رب کولو صبح تے شام 100 توبہ کرنا. میرا نبی آتا میں رب اگے صبح شام 100 توبہ کرنا. اے جنہ نے دن رات گناہ کر کے تے میرے بھائی گناہاں دی انبار لگا لے نے, تسی کس نتیجے تے اج پہنچ کے جانا دسو؟ غور تے کرو, جڑے نبی دا گناہ کوئی نہیں 100 توبہ کردا تے تسی کدی آئے ہی تو درے توبہ وال نہیں. تے میں اپنے کولوں گل نہیں کردا. سن لا جڑا ہن قرآن سن لا, ایک ہور مقام دی تینوں پہچان کرا دیواں. اللہ فرماندے نے اذا جا انصر اللہ وال ورأيت الناس يدخلون في دين الله أفواجا. تے گل ہن سن لو تے کسے نتیجے تے پہنچ جاؤ. اللہ فرماندے نے فسبح بحمد ربك واستغفر. وہ لفظ آ گیا کہ نہیں؟ فسبح بحمد ربك واستغفر انه كان توابا. اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم واستغفر, سونیا کوئی نہ کوئی کمی پیشی ہو ہی جاندی ہے, واستغفر تو ہی رب اگے استغفار کردا رہا کر واستغفر انہ کان توابا. جاتا تے تانوں دسیاں جا رہی نے, تعلیمات تانوں دتیاں جا رہی نے. بندیا گناہاں دی اگ وچ نہ بلتا رہو, اے اودی رحمت دے سمندر وچ آ کے غوطہ زن ہو جا. آ سن لے, ایک ہور مقام دی تینوں سیر کراواں میرے بھائی, تے سارا ہی منظر زندگی دا تیرے سامنے آ جائے. آ ویکھ لے, اللہ فرماندے نے ولو انہم ظلموا انفسهم جاودا فاستغفر لهم الرسول لوجد الله توابا رحيما. ترجمہ سنو تے ہن نا. اللہ فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم, اے نا تواڈے ساتھیاں کولوں جے گناہ ہوئی جائے تے اذ ظلم انفسہم, اے گناہ کر لین جانا اتے تے جا او کافر تیرے کول آ جا آن کے آکن سونیا گناہ ہو گیا پاک کر دیو, رب اگے دعا کرو.
تے جے ایسا گناہ ہے کہ حد جاری کر دیو تے حد جاری کر دیو, جویں کئی لوگ آندے سونیا گناہ ہویا تے سانو پاک کرو حد جاری کرو, میرا نبی کر دیندا فرمایا جاؤں کا اے تیرے کو آ جان فاستغفر اللہ تے آگے اللہ کولو اے بخشش گناواں دی منگن, واستغفر اللہم الرسول تے نبی وی انہاں واسطے بخشش دی دعا کرے, نبی بھی کرے تے آپ بھی کر, نبی بھی کرے آپ بھی کر, تے اللہ فرماتے ہیں لا وجد اللہ تواب الرحیم, تے میں پھر رحمت وچ آ جاواں گا تے میری رحمت دی پھر ایسی بارش وسے گی اور دے سارے گناہوں نو روڑ کے لے جائے. ایک گل ذرا دھیان نہ سن لو عقیدے دی, ایک آدمی توحید والا یعنی شرک نہیں کرتا تے بدعت کرتا, اودے کولو گناہ ہو گیا دروازہ توبہ دا کھلدا, آپ توبہ کر لے یا کسے نیک بندے نو آ کے بھی کہے جناب میرے واسطے دعا کر دیو کہ اللہ میرا گناہ معاف کر دے, وے ایک کتاب و سنت وچ ثابت, وہ دے واسطے دعا ہو جائے کوئی ارج نہیں. سنو اگلی گل, اگر وہ آدمی مشرک تے شرک دی حالت وچ مر گیا وہ دے بعد کوئی بندہ روز وہ دے واسطے بخشش دی دعا کرے, روز وہ دے واسطے جیگاں پکائے, روز وہ دے واسطے سپارے پڑھائے, روز وہ دے واسطے قرآن خانی کرائے, وہ دے واسطے مسیت بنوائے, وہ دے واسطے مدرسہ چلائے, ایس کتاب دے اتارن والے دی قسم ہے ایک رائی دے دانے دے برابر بھی انہوں ثواب نہیں پہنچے گا. نا ایتھے مکا دیتی ہے میں, اور میرے جیسے ہزار خطیب بھی دعا کریں لکھ مولوی وہ دے واسطے ختم پڑھن, جڑا مشرک مر گیا وہ بخشیا جا سکتا نہ ایتھے مکا دیتی ہے. اور مینو کعبہ دے رب دی قسم ہے جڑا شرک دی حالت وچ مر گیا پاویں آمنا دا لال بھی وہ دے واسطے دعا بخشش دی کرے نہیں بخشیا جائے گا. تسا کہنا یزدانی دلیل دے, دلیل میں لے کے آیا ہاتھ میرے وچ رب دا قرآن ہے, ایک مر گیا نا تے میرا نبی وہ دے واسطے دعا کر لگا تے رب کی آندا وہ لفظ ہو ہی آن لگا رب کی آندا استغفر لہم او لا تستغفر لہم, قرآن دی سمجھ آ رہی ہے؟ اس ادھر والے ہو ادھر والے ہو ادھر والے ہو اوتے والے ہو سامنے والے ہو استغفر لہم او لا تستغفر لہم ان تستغفر لہم سبعین مرتن لن یغفر اللہ لہم. اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اینا واسطے بخشش کر پانے نہ کر, استغفار پڑھ پانے نہ پڑھ, سن میرے نبیا ان تس تگ فر لہن سبغین مرتن لئی یگ فر اللہ لہن, اے میرے محبوبہ جے ستر وران ہی بخشش دی دعا کرے گا تے میں مشرکان نو بخشنا ہی نہیں. پتا لگا جڑا شرک دی حالت وچ مر گیا پاکستانی ہے ایرانی ہے عربی ہے اجمی ہے, وہ دے مرن دے بعد جیگا پکن ختم, دعا چالیا کرو ساتا کرو, وہ دی قبر نو پختہ بناؤ, جیوے بالو چڑھاوے چڑھاؤ, عرس کرو میلے کرو قرآن پڑھاؤ جو مرضی کرو, مشرک نو پچھو کوئی بھی فائدہ پہنچتا نہیں, حتیٰ کہ نبی دی دعا دا بھی نہیں پہنچتا, نبی دی دعا دا بھی پہنچدا. ہاں ہاں وقت بڑا ہو گیا میں الفاظ تے اتفاق کردا ختم کرنا, اللہ مینو تے توانو اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق دا. صدق اللہ العلی العظیم وصدق رسول النبی الکریم
نحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين.